الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وممن خلقنا أمة يهدون بالحق وبه يعدلون إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله جی ٹھیک اچھا میں نہیں آکھیا تسی سارے پڑھو میں کہ جنوں آندا او پڑھو باقی غور نال سن کے یاد کر کے پھر کسی محفل وچ پڑھ لیا جائے جنوں آندا درود و سلام ہولی پڑھن والے نوں معافی ہے باقی باواز بلند پڑھ لو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ اللہ تعالی دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد صدر ذی وقار گلشن علماء کی بہار فاضل شہیر اخی کبیر مجاہد اہل سنت فخر اہل سنت نازش اہل سنت خطیب پاکستان برادر طریقت حضرت علامہ مولانا قاری محمد امین ناصر سیالوی صاحب دامت برکاتہم العالیہ استاذ الحفاظ استاذ القراء مجاہد اہل سنت محسن اہل سنت برادر طریقت حضرت علامہ مولانا قاری محمد سلیم صابر سیالوی صاحب سلمہ اور سٹیج تے جلوہ گر میرے مسلک دے عظیم علماء کرام اگرچہ میں سب دے نامہ تو واقف نہیں مگر انہاں دی قدر و منزلت میرے دل دے اندر موجود ہے شرکائے تقریب مقدس مشائخ اعظام مہمانان گرامی مہمان خصوصی سیال برادران مہر برادران السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بڑی مہربانی فرمائی برادر مکرم علامہ قاری محمد سلیم صاحب نے کہ برادر اکبر دا اور دیگر سنگیاں ساتھیاں دا حکم نامہ اس طالب علم تک پہنچایا اللہ کریم دا لکھ لکھ شکر ہے کہ جس نے وعدے تے پورا اترن دی توفیق بخشی
حضرات ذی وقار میں تانوں یہ نہیں کہندا کہ تسی اس انداز نال بیٹھو یا اس انداز نال بیٹھو، بس میں یہ عرض ضرور کرانگا کہ اے تسی سارے ذہن نشین کر لو کہ اس محفل نو کریم آقا علیہ الصلوۃ والسلام حضور سماعت بھی فرما رہے ہیں اور ایدے تے نگاہ کرم بھی فرما رہے ہیں، اور اس انداز دے نال بیٹھو کہ کریم آقا علیہ الصلوۃ والسلام دی نگاہ کرم اٹھے تے حضور نو اسی پسند آ جائیے، اور تمام شناخان رسول شہنشاہ نقابت الحاج محمد افتخار رضوی صاحب آپ بار بار کہہ کے تشریف لے جا چکے کہ تسی بولو، لیکن میں تھوڑی جئی یہ ترمیم کرانگا کہ علماء کرام سادات پاک اور میرے بزرگاں دا بیٹھنا ویسے ہی باعث سے برکت ہے، میرا انہاں نال کوئی مطالبہ نہیں تے ہور میں کٹا دینا، ہرگز او نوجوان نہ بولیا جے، بلکہ وہ نہ بولنا ہی نہیں کہ جنہ دی جوانی موبائل لٹ کے لے گیا، انہاں نو سمجھ ہی نہیں آنی کہ گل آندی کدھروں پئی تے جاندی کدھر پئی، او جڑے جوانیاں موبائل نو دے بیٹھے وہ تانوں خاموش نظر آؤ گے، اور جنہ دی جوانی اج بھی رسول اللہ دی عزت دا پیرا پئی دیندی ہے، کملی والے دی محبت دا نعرہ مار دے نظر آؤ۔ یہ بڑی مہربانی ہے، یہ ان سیاسی ہاتھ چکنے تسی بند کر دیو کہ ہاتھ کدھرے تے ووٹ کدھرے، کوئی مولوی کوئی پیر کوئی امیر کوئی وزیر ویکھے یا نہ ویکھے، پر خدا دی قسم اٹھا کے کہہ رہے ہیں حسنین کریمین بھی دیکھ رہے ہیں اور حسنین کریمین دے نانا جان بھی دیکھ رہے ہیں۔ اے بڑی میں ایک جملہ کہہ کے پھر میں اگے چلنا، مینوں یہ سمجھ نہیں آئی، چند لمحات مینوں یہ سعادت حاصل ہوئی تواڈے جیسے حضور دے غلاماں دی زیارت کرن دی، میں ادوں دا یہ سوچ رہا کہ جڑے منہ بند نے یہ لنگر کھان دی واری کھل سکتے ہیں تے اپنے مالکاں دا ذکر سن کے کیوں نہیں کھلتے؟ جڑا منہ لنگر کھان دی واری کئی بار کھل سکتا ہے، کئی بار کھل سکتا ہے، وہ اپنے مالکاں دا ذکر سن کے اے کیوں نہیں بولتے؟ خدا دی عزت دی قسم اٹھا کے کہنا حضور دی نسبتاں دا ذکر سن کے محبت دے نال بولنا تہاڈا کام ہے، خدا بھی راضی ہوئے گا، مدینے دا تاجدار بھی راضی ہوئے گا۔ اچھا اے یا رسول اللہ دا نعرہ او مارو جڑے یا رسول اللہ دے منن والے ہو، کہ جنہ عقیدہ کوئی کرائے تے لے آندا ہے انہاں دی ضرورت کوئی نہیں، او شرمندگی نال دھیان تھلے رکھو، میں نعرہ مارنا تے جواب دے آ جائے، تے جے نیڑے بہن والے بولنا نہیں تے دو پیر پیچھے ہو جاؤ، کئی پیچھے ذوق والے بیٹھے نے انہاں نوں جگہ دے دیو، ایویں دوجیاں دا بھی ذوق خراب کیتا ہے تسی، میں نعرہ مارنا جواب دے آ جائے، نعرہ تکبیر نہیں نہیں، نعرہ رسالت اچھا کہنا ہونا زور نال جتنا پیار دے، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری سیدی مرشدی۔ حضرات عزیز وقار میں پتہ ہے تانوں کیوں کہہ کے تسی بولو، میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، سرکار نے فرمایا اجے میں اعلان نبوت نہیں سی کیتا تے جیڑا پتھر اودوں میرے تے درود و سلام پڑھدا سی نا، میں اونوں جاننا میاں تے اونوں پہچاننا میاں، میں انساناں نوں گل پتھر دی سنان لگا، میں کہ شاید سمجھ آ جائے، میرے کریم آقا نے فرمایا، سرکار نے فرمایا اجے میں اعلان نبوت نہیں سی کیتا، جیڑا پتھر میرے تے اودوں درود و سلام پڑھدا رہیا ہے، میں انہوں جاننا میاں تے پہچاننا میاں۔ ایمانداری دے نال دسو جے پتھر درود و سلام پڑھے تے نبی جاندا بھی ہے پہچاندا بھی ہے، تے جے امتی میلاد وچ بیٹھ کے پڑھے
جے امتی میلاد وچ بیٹھ کے پڑھے تو پھر آقا کیوں نہیں جان دے، آقا کیوں نہیں پہچان دے؟ علماء تشریف فرمانے خدا دی عزت دی قسم اٹھا کے کہنا کوئی بندہ میں سلام لواں السلام علیکم ورحمت اللہ تو تساں کو جواب کی دینا ہے؟ کہ اے جنہیں جڑے نہیں بولے انہاں دا کوئی اور پروگرام ہے؟ ہاں جی تساں کو جواب کی دینا ہے؟ بولنا ذرا اچھا ذرا بولنا. میں ذرا چونکہ تمام سلاسل دے بزرگان دین دے جوڑے میرے سر دا تاج ہیں پر میں سلسلے دے لحاظ نال چشتی ہاں تے ذوق دے نال ذرا اچھا جواب دینا تو تساں کو کی جواب دینا ہے؟ وعلیکم السلام. مطلب کی ہے سلام لین والا بھی کہندا ہے تیرے تے سلامتی بھی ہوے تیرے تے رحمت بھی ہوے. جواب دین والا کہندا ہے تیرے تے بھی سلام ہوے تیرے تے بھی رحمت ہوے. تے ایمانداری دے نال دس جدو اسی سارے رل کے آکھیے یا نبی سلام علیکہ تو پھر میرے آقا دی قبر انور چوں آواز آتی ہے اے میری امت سلامت رہو. جنہوں سمجھ آئیو بولنا. بخیل بندہ زبان بند رکھنا باقی حضور دا غلام جواب دے گا. جنہوں لطف آیا اج تیرا پیر تیرے سلام دا جواب دے تے تو کہنا جس بن گئی ہے تے جدے سلام دا جواب رب دا حبیب دے جدے سلام دا جواب رب دا حبیب دے. میں پھر جملہ کہن لگا بخیل اور کنجوس بندہ اپنی نظر جھکا لو محبت دے نال باقی جواب دینا. کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ سلامی کیڑا بندہ دے اگوں آواز آندی ہے اے میری امت سلامت رہو. پھر اچھا ذرا کہنا اچھا کہ ذرا سبحان اللہ. تسی نہیں بولے تسا لنگر نہیں کھانا دی توجہ میرے وال. پھر ذرا کہنا پھر میری امت سلامت رہو. تو پھر میں مک دی گل مکا دیا خدا دی قسم جنوں خدا جنوں کملی والا دعا دے کہ تو سلامت رہے اور ایتھے بھی سلامت قبر وچ بھی سلامت حشر وچ بھی سلامت. جنوں خدا سلامت رکھنا چاہندے او دی زبان تے درود و سلام رکھ دیندا. جنوں خدا سلامت رکھنا چاہے اور پھر اگلا جملہ پھر کہہ دینا اللہ دی عزت دی قسم جڑا حضور دی ذات تے درود و سلام پڑھے سر ہلان والے نو معافی ہے بیمار بندے نو معافی ہے حضور دے غلام نو دعوت ہے. من تو لگتا ہے کہ سارے جواناں دی جوانی موبائل لے گئے ہیں. توجہ دے نال میرا جملہ سننا. چلو میں اپنے پیر بھائیاں تو شروع ہونا جڑے میرے پیر بھائی ہو تو جواب دیا جنا. سنیا جے اللہ دی عزت دی قسم جڑا حضور دی بارگاہ وچ سلام پیش کردا ہے او دا چہرہ حضور دی نگاہ وچ آ جاندا ہے. اور کی وجہ کہ پچھلیاں امتاں دے اندر جڑا بندہ گناہ کرے وہ دے گھر پہنچن تو پہلے وہ دے دروازے تے لکھیا ہوندا سی اے گناہ کر کے آ رہے ہیں. رات انسان دی صورت میں چھوندے سن صبح خدا شکلاں بدل دیندا سی. میں ایک جملہ کما اگر سمجھ آ جائے اساں کوئی کرتوت پچھلیاں امتاں لی چھوڑی تے نہیں پر خدا ساڈیاں شکلاں نہیں بدلیاں. اگر اس جملے تے بھی کوئی نہ بولیا تو پھر میں کہاں گا سمجھاں گا دی قوت سماعت خراب ہے او دا قصور کوئی نہیں. ساڈیاں خدا شکلاں نہیں بدلیاں. عرض کیتی یا اللہ پچھلیاں قوماں دے اندر جڑا گناہ کرے او دی شکل بدل دینا ہے. یا اللہ اس امت دی شکل نہیں بدلی. آواز آئی سیالوی مینوں اے دس میں او شکلاں کیویں بدلا جڑیاں محمد دی نگاہ وچ آ گئیاں. صلی اللہ علیہ وسلم. تھوڑی جی آواز تھوڑی جی اوپر کرے دے مہربانی اللہ سے رکھے. اللہ نے فرمایا میں اس شکلاں کیویں بدلاں. سلامت رہو اللہ تواڈے ذوق نو سلامت رکھے.
تے کئیاں نوں شبہ پی گیا سی سنی 12 بجے تو بعد سو جاندے نے تے تانوں پتہ نہیں پچھلی راتی رحمت رب دی اور ایدے تے میلاد شریف دی محفل ہے نا میں او دے حوالے نال عرض کر دیاں کی وجہ ہے خدا پچھلی رات ہی اپنی رحمت کیوں ونڈدا ہے تسی بولو گے سارے تواڈے پیچھے نیتی ہے مہربانی تسی اگلے بولو گے جے نہ بولن تے میں ذمہ دار ہاں تسی اگلے بولیا جے ویکھیا جے پچھلے کیویں بولدے پچھلی راتی خدا رحمت کیوں ونڈدا ہے یا اللہ فجر دی نماز دے وقت اعلان کر ظہر دی نماز دے وقت اعلان کر عصر دے وقت مغرب دے وقت عشاء دے وقت پچھلی راتی کیوں پچھلی راتی کیوں پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازاں یا اللہ پچھلی رات کیوں اللہ فرمایا مینوں پتہ ہی میری مخلوق دے اندر کئی انج دے چول آ جانے کہ جنہ کھانا بھی مصطفیٰ دا صدقہ تے مننا بھی نہیں جنہ کھانا بھی میرے محبوب دا صدقہ ہے تے مننا بھی نہیں اللہ فرمایا او منن یا نہ منن جڑا پچھلی رات اٹھ کے میری بارگاہ وچوں منگے گا اور میں رب کے اعلان پیا کرنا یاد رکھنا کتنے بھی بیٹھ کے پچھلی رات منگے فرمایا تینوں پتا نہیں میں پچھلی رات رحمت کیوں ونڈنا یا اللہ کیوں ونڈنے فرمایا اے میرے حبیب دی ولادت دیاں کھڑیاں نے اے میرے محبوب دی ولادت دیاں کھڑیاں نے اور میں زمانے نو اے دسنا چاہنا کہ یاد رکھنا پچھلی رات جڑا بھی منگے گا وہ مننے یا نہ مننے وہ صدقہ مصطفیٰ دے میلاد دا ہی کھائے گا صدقہ مدینے دے تاجدار دے بولو کادا کھائے گا جڑا میلادیہ بیٹھا ہو تو بولو جڑا پریشان بیٹھا انہوں اور پریشان کر دیو کیڑا کادا صدقہ کھائے گا بولو میلاد دا کادا میلاد دا صدقہ کھائے گا تو تسی پریشان کیوں آئے ہی سنیاں دے حصے میں تو اڑے ذوق بھی آن لگا توجہ دنال بالکل ایک بات تو بات میں وہ بھی چیک کر لینا کہ تسی شاید وہ دے انتظار چ بیٹھے ہو کہ بالکل انتظار چ بیٹھے ہو اور میں جس ہستی دا نام لین لگا نا جیڑا انہوں جاندا ہوئے جیدہ اس بارگاہ نال تعلق ہوئے صرف وہ بولیا جے باقی نہ بولیا جے سیدنا حضرت امام زین العابدین چلو شکر بڑے نے اتنے جڑے چپ رہے گئے انہوں نے مجھے سمجھ آ گئی کہ انہوں نے کوئی نہیں تعلق توجہ میں پھر نہ لے لواں امام زین العابدین کون حسین دا لال کون حسین علی دا لال کون علی نبی دا ویر علی سنیا دا پیر علی حضرت امام زین العابدین نے کسی نے پوچھا حضور جنتی کون ہے چلو مولوی صاحب کہن پیر صاحب کہن تو تسی کہہ سکتے ہو کہ یار پتہ نہیں گل ٹھیک بھی ہے کہ نہیں جدو جنت دے وارث کہن تو جنوں پورے مجمع وچ اے لگے نا کہ حسین دے پتر منو جنتی آکھیا ہے صرف او بولیا جے جنتی جنتی باقی رہن دینا امام زین العابدین نے پوچھا حضور جنتی کون ہے فرمایا سنی پھر کہنے لگا تو پھر پوچھا حضور سنی کون ہے فرمایا سنی ہوئے جیڑا کملی والے دی ذات تے درود و سلام پڑھنے والا ہوئے آقا دی ذات تے جناب والی درود و سلام پڑھنے والا ہوئے گا ہم یہاں سے پڑھیں آقا مدینے سنے مصطفیٰ کی سماعت پہ لاکھوں سلام پڑھیے ذرا مصطفیٰ کی سماعت پہ آئیے ذرا سنیے جناب والی کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں
خدا دی قسم اٹھا کے کہنا میرے کریم آقا نو اپنے غلاماں دے نال بڑا پیار ہے، اپنی امت دے نال میرے آقا نو جنابی والی بڑا پیار ہے، اپنے نام لیواں دے نال میرے آقا نو جنابی والی بڑا پیار ہے۔ حضرات ذرا توجہ فرمانا، یار قیامت دا دن ہوے، حشر دا میدان ہوے گا، جتنے نبی ہون گے اتنے منبر لگے ہون گے۔ علامہ قاضی عیاض نے شفا شریف دے اندر لکھیا جتنے نبی ہون گے اتنے منبر لگے ہون گے۔ اے کہندا ہے خدا دی بارگاہ وچ کسے دا کوئی مقام نہیں ہوے گا، کسے دی کوئی عزت نہیں ہوے گی، کسے دا کوئی وقار نہیں ہوے گا۔ میں آکھی عقل دی آنیا کہ انہیں کسے نو عزت نہیں دینی تے انہیں ممبر کا دے واسطے لوائے نے، انہیں ممبر کیوں لوائے نے؟ حضرات ذرا توجہ فرمانا، جتنے نبی ہون گے اتنے ممبر لگے ہون گے، ہر ممبر تے ہر نبی بیٹھا ہی ہوئے گا، پر میرے آقا دا ممبر خالی ہوئے گا۔ سرکار رب دی بارگاہ دے اندر سجدہ ریز ہون گے، آواز آئے گی سونیا سارے نبی ممبراں تے بیٹھے نے، تسی سجدے دی حالت وچ میرے آقا رب دی بارگاہ دے اندر عرض کرن گیا رب العالمین، اے حکم الحاکمین، اے میرے خالق، اے میرے مالک، میں اپنی امت دی بخشش دی درخواست لے کے آیا، میں اپنی امت دی بخشش دی درخواست لے کے آیا۔ اللہ کریم فرمائے گا اے فرشتوں جی مولا، اللہ فرمائے گا لے آؤ میرے محبوب دی امت دا رجسٹر لے کے آؤ۔ جڑے بلے رجسٹر آئے گا، اج رجسٹر بن رہا ہے، اج ڈائری بن رہی ہے، محفل ختم ہوئے گی، یہ ڈائری رب دی بارگاہ وچ پیش ہو جائے گی۔ اللہ فرمائے گا فرشتوں میرے محبوب نو امت دا غم ستا رہا ہے، امت دا پیار ستا رہا ہے، یہ اللہ حکموں میں اللہ فرمائے گا لیا میرے حبیب دی امت دا رجسٹر لے کے آؤ۔ جڑے ویلے رجسٹر آئے گا آواز آئے گی لے سونے امت دا رجسٹر اپنے ہتھاں وچ لے لو، تسی اپنے غلاماں دے نام بولی جاؤ، میں بیڑا پار لائی جانا تاکہ منافقاں دے چہرے کالے ہوندے جان، عاشقاں دے چہریاں تے اجالے ہوندے جان۔ اللہ فرمائے گا لے آؤ میرے محبوب دی امت دا رجسٹر لے کے آؤ۔ حضرات ذرا توجہ فرمانا، اللہ فرمائے گا لے آؤ میرے حبیب دی امت دا رجسٹر لے کے آؤ۔ جڑے ویلے رجسٹر آ جائے گا حضرات توجہ فرمانا، جڑا میں عقیدے دا جملہ کہنا چاہ رہا ہوں، اللہ فرمائے گا لے سونیا تسی اپنے غلاماں دے نام لیندے جاؤ، میں بیڑا پار لائی جانا تاکہ منافقاں دے چہرے کالے ہوندے جان، عاشقاں دے چہریاں تے اجالے ہوندے جان۔ اے کہندے کہ نبی نو کوئی اختیار نہیں، میں خدا دی قسم اٹھا کے کہنا قیامت والے دن وہی ہوے گا جو میرا کملی والا چاہے گا۔ قیامت والے دن مہربانی یہ تے میرے جرنیل نے نا انہاں مہربانی فرمائی ہے، ہاں، اور میں یہ جملہ جنہوں سمجھ چاہ جائے پھر بولیا جے باقی رہن دینا۔ یہ آندا ہے میں خدا دی قسم اٹھا کے کہنا، آندا ہے آؤ میں آندا قیامت والے دن یہ ہوگا، قیامت والے دن وہ ہوگا، قیامت والے دن اللہ بڑا غضبناک ہوگا، اللہ بڑے غصے میں ہوگا۔ میں حضور پیر سیال لجپال غریب نوازی نالین پاک دا صدقہ میں جملہ کہنا ہے، میں کیا خدا دی قسم ہے قیامت والے دن اوہی ہوے گا تو آمینہ دا لال چاہے گا۔ اور
حضور دی نگاہ تے مانے ڈٹ کے کہہ دے سبحان اللہ گلاس حضرات تو جنابی والی میں بات عرض کر رہی ہوں ایسے واسطے حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آپ جنابی والی فرماندے میں بے بسم اللہ اسم اللہ دا اے بھی کہنا اے بھارا ہوں نال شفاعت اور سرور عالم چھوٹ سی عالم اے سارا ہوں حدوں پہ حد درود اے نبی تے او جدائد پسارا ہوں پر میں قربان او تنا تو حضرت باہو جنہاں نو ملیا نبی سہارا حضرات تو جنابی والی میں بات عرض کر رہا پھر غور دے نال میں اگلا جملہ کہنے لگا اللہ نے فرمایا محبوب ہاتھاں میں رجسٹر لے لو اینو یاد رکھنا قیامت والے دن وہی ہوے گا جو میرے آقا بولو بولو اجے ہن میں تانوں یاد کرایا قیامت والے دن وہی ہوے گا جو کملی والا جائے گا میں نہیں کہہ رہا آئیے ذرا سنیے علامہ قاضی عیاض نے لکھیا قیامت والے دن میرے کریم آقا رب دی بارگاہ دے اندر عرض کرن گے یا اللہ جلدی جلدی میری امت دا حساب لے کی گل ہے اگے ساری قوم حساب دی وجہ تو پریشان ہے تسی کیوں پریشان ہو تسی کوئی لوارث ہو پریشان تے ہون جنہ دا وارث کوئی نہیں وہ ساڈا وارث تے کملی والا ہے اور جڑا کسی اور نو وارث بنائی بیٹھا خاموش رہنا میں کیا خدا دی قسم اٹھا کے کہنا اور کسے نو علاقے دے سیاستدان تے مان ہوئے گا کسے نو امیر تے فخر ہوئے گا کسے نو وزیر تے فخر ہوئے گا لیکن خدا دی عزت دی قسم اہل سنت دے بچے تو لے کے 100 سال دی عمر دے بابے تک ساڈا دنیا دار وارث نہیں ساڈا جگ دا طبیب رب دا حبیب آمینہ دا لال وارث ہے تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری عظمت و مقام مصطفیٰ ایک جملہ بغیر سر تو برداشت کریا جائے میرے آقا رب دی بارگاہ عرض کرن گے یا اللہ جلدی جلدی میری امت دا حساب لے توجہ ہے جی سٹیج والے ویسے بلند جگہ تے نے انہاں تے میں کہاں گا نہیں تے تسی محبت نال مہربانی یا اللہ جلدی جلدی میری امت دا حساب لے میں عرض کیتی آقا میرے تے پلے عمل کوئی نہیں آقا میں کدھر ماریا نہ جاواں حضور نے فرمایا چپ کر کے کھلو ترکڑ تے میں کھلوتا میں مرن دینا نہیں سمجھ آئی مینوں تے یا پنجابی آندی یا اردو اے جڑے چپ بیٹھے انہاں نوں لگدا انگلش دی سمجھ آندی ہے او مینوں آندی نہیں ہاں جی تے او ماشاءاللہ ذرا زیادہ پڑھے لکھے جنہاں نوں حضور دی کرم نوازی تے دی تے انہاں نوں پوچھو نا تسی کون ہے اسی نوکر ہے حضور دے تے میں کہڑا نوکر ہے
جنہ اپنے نبی دا ذکر سن کے جی زبان بھی پتھر دی ہو گئی تے جدا وجود بھی پتھر دا ہو گیا. میں کیا نوکر اینو نہیں کہندے کہ جی زبان بھی پتھر دی ہو جائے اپنے آقا دا ذکر سن کے اور جدا وجود بھی پتھر دا ہو جائے اور نوکر ہوندے جدے سامنے کملی والے دا ذکر چھڑے او دا تن بھی رقص کرے او دا من بھی رقص کرے. ایک چوری کھان والے مجنو نے خون دین والے نہیں. چوری کھان والا مجنو خاموش رہے گا. عزت رسول سے مرنے والا ڈٹ کے کہہ دے سبحان اللہ. میں عرض کی تھی آقا کدھرے میں مارے ہی نہ جاواں. حضور فرمایا ترک کرتے میں کھلوتا. اونچا کہہ دو جنوں چس آئی ہو تو بولو نا. اب ترک کرتے میں کھلوتا. توجہ ذرا کریا جے. پھر میں تانوں اگے دسنا کہ بولن دا قبر وچ کی مل پیندا ہے. جڑے ایتھے بول دین ایتھے جڑے بول دین انہاں دا بولن دا قبر وچ کی مل پیندا ہے. جناب والی میرے کریم آقا نے رب دی بارگاہ دے اندر عرض کیتی یا اللہ جلدی جلدی میری امت دا حساب لے. آواز آئی سونیا کملی والیا اے بدوہا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا ماداغ دے نینا والیا یوہا دے نبہ والیا حامیم دے کنڈلا والیا یاسین دے سرے والیا ید اللہ دی شان دے ہتھاں والیا وما رمیتا اذ رمیت دی شان دے بادو والیا لام رکا دی جان والیا سونیا کادی جلدی ہے یا اللہ میری امت دا جلدی جلدی حساب لے جلدی جلدی حساب لے. پھر آواز آئے گی سونیا کادی جلدی ہے. عرض کیتے یا اللہ اج قیامت دا دن ہے دھوپ بڑی سخت لگی ہے گرمی بڑی ہے میری امت دھوپے کھلوتی ہے محمد کولوں برداشت نہیں پیا ہوندا. یا اللہ میری امت دھوپے کھڑی ہے میرے کولوں برداشت نہیں پیا ہوندا. ایمانداری دے نال دسیا جے یار او جدے کولوں اپنے امتی دے وجود تے سورج دی کرن برداشت نہیں پئی ہوندی او جہنم دا سیک کتھوں برداشت کرے گا. میرے کریم آقا نے فرمایا میری امتی یاد رکھنا میں اونی دیر تک رب دی رضا دا کاغذ نہیں لواں گا جب تک اپنی ساری امت جنت وچ نال نہیں لے جا. میرے کریم آقا نے فرمایا میں اتنی دیر تک والا سوف یعطیک ربک فترضی. تو میں یہ بھی نہیں کہہ سکتا کہ تسی کسی شعر تے بول دے پے تو قرآن تے نہیں بولے. میں ایک جملہ ضرور کہوں قرآن سن شعر تے بولیا جائے نہ جائے قرآن سن کے خوش ہو کے بولیا کرو. غیر چھ نہیں 10 اکھاں لا کے ویکھن دے ہوندے انہاں نوں پتہ لگے سنیاں نوں شعراں دی نہیں قرآن دی سمجھ بھی آوندی ہے. میں پڑھ دینا تو جنوں اے پتہ لگ جائے نا کہ قرآن پہ پڑھیندا وہ بول دینا باقی رہن دینا. آواز آئی والا سوف یعطیک ربک فترضی شدہ مدہ سب شان تیری وچ آیاں او بے اقلانو اوے خبر نہ کائی اتے عاشقاں رمضان
حضرات تو جناب والی آؤ یاد رکھنا، امام یوسف دے دور دے اندر نا ایک بڈھی جی مائی سی، وہ دا رشتہ دار کوئی نہیں سی، کوئی بھی اگے پیچھے کوئی پتر بندہ تیاں کوئی چیز نہیں سی، خامند بھی نہیں سی، پر او دا کچھ ایسی یا نہیں او دے کل، پر عقیدہ او دا بڑا پکا سی۔ سن دے پہ نوجوانوں مائی دی گل، اللہ تواڈی جوانی میں سلامت رکھے۔ ایک باری میں پتھر دی سنائی ہے تانوں، ایک باری میں مائی دی سنان لگا، میں کیا شاید جوانی چ حرکت آ جائے۔ مائی دا عقیدہ بڑا پکا سی، او دے تے جدوں کوئی مصیبت آ جانی ہے، جدوں کوئی او دے تے مشکل آ جانی، تواڈی توجہ ہے میرے ول جی؟ میں ایک کڑی بنی بالکل، میں ایک منٹ بھی اٹھے نہیں ہون دیندا، تہاڈا وقت بڑا قیمتی ہے، توجہ جڑے ویلے جی تمہیں بات عرض کر رہا جڑے ویلے نا مائی تے کوئی مصیبت آ جانی نا، ادھر میرے ول ویکھنا تے مائی نے اکھاں تے ہاتھ رکھنا، تے جدا عقیدہ مائی والا ہوے ضرور بولیا جے باقی رہن دینا، انج مائی نے اکھاں تے ہاتھ رکھ کے پتہ کی کہنا، المدد یا رسول اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، المدد المدد یا رسول یا رسول، المدد المدد سبحان اللہ، یا رسول یا رسول، المدد المدد۔ سن دے پہ یار، میں دوبارہ جملہ کہنے لگا کہ قاری صاحب تہاڈا پردہ رکھ لیا، ہاں جی میں آواز تہاڈی سننا چاہنا ہوں نا، مہربانی جب فرمائی تو میں پھر عرض کرنا، مائی نے اکھاں تے ہاتھ رکھنا تے کہنا المدد یا رسول اللہ۔ مائی دا عقیدہ ہے آخر ایک دن بندے نے ٹر جانا ہے، مر جانا ہے۔ جڑ ویلے مائی فوت ہوئی نا تے قبر اچ گئی تے ایک دن امام صاحب نو خواب اچ ملی، آپ نے فرمایا مائی صاحبہ سناؤ قبر اچ کے بنے ہیں؟ اچھا بولو یا نہ بولو، موت اپنے ٹائم تے ہی آنی ہے، چوپریاں موت آئی تو پتہ نہیں کی بننا ہے، حضور دی عزت دا نعرہ مار دیں آ گئی، ایتھے بھی عزت ملے گی اگے بھی ملے گی۔ جیڑے ویلے جناب والی مائی قبر دے اندر گئی، امام صاحب نو خواب وچ ملی، آپ نے جناب والی فرمایا مائی صاحب سناؤ کی بنیا؟ مائی کہندی امام صاحب جدوں میں قبر وچ گئی آندی ہے جڑے ویلے میری قبر وچ اکھ کھلی ہے، اندھیرا ہی اندھیرا سی، آندی ہے میں بڑی پریشان، میں بڑی حیران، آندی ہے میرا وجود کمدے پیا، اچانک حساب لین والے بھی آ گئے، اچانک سوال و جواب کرنے والے بھی آ گئے، آ کے کہنے لگے مر ربو کا، تیرا رب کون ہے؟ آندی ہے میرا وجود پیا کمدے۔ سنیا جے غور دے نال، جس بندے نو میری بات سمجھ آ جائے وہ ذوق نال جواب دیا جے۔ مائی آندی ہے کمدیاں مینو ایک خیال آیا، مینو ایک خیال آیا، آندی میں اپنے آپ نو آکھیا نہیں کیوں کمبنی ہے، کیوں مرنی ہے؟ دنیا وچ جدوں اوکھا ویلا آوندا سی او جنوں اوتھے آوازاں مار دی رہی ہے، او جدے دنیا وچ نعرے مار دی رہی ہے، اج بھی او دا نعرہ مار، اج بھی اونوں یاد کر، جے تینوں اونے اوتھے نہیں چھڈیا اج قبر وچ بھی نہیں چھڈے گا، جے تینوں اوتھے نہیں چھوڑیا اج قبر وچ بھی جناب والی نہیں چھوڑے گا۔ حضرات تو جناب والی میں بات عرض کر رہی ہوں تے جڑے ویلے جناب والی ہن سنیا جے غور دے نال، اے مائی دا گھر نہیں، اے مائی دا مکان نہیں، اے دنیا دی گل نہیں، مائی قبر دے اندر ہے، جڑے ویلے وجود کمبدا پیا، مائی ڈردی ہے پئی، اچانک آقا دے نعرے دا خیال آ گیا، کیونکہ دنیا وچ رہ کے نعرے مارتی رہی ہے، خیال آیا مائی نے قبر وچ
اکھاں تے ہاتھ رکھیا تے آندی المدد یا رسول اللہ جڑا یا رسول اللہ دا منن والے بابا دے بلند کہہ دے سبحان اللہ نانا جتنا یا رسول اللہ نال پیار ہے اتنے ذوق نال ذرا کہہ دو سبحان اللہ جڑے ویلے مائی کہندی ہے قبر دے اندر میں نعرہ ماریا المدد یا رسول اللہ آندی ہے خدا دی عزت دی قسم اے جملہ سنن والا مائی نے قبر وچ ہاتھ رکھیا آندی المدد یا رسول اللہ جڑے ویلے آندی ہے میں ہاتھ لایا آندی ہے فرشتے بھی جاندے رہے اندھیرا بھی جانا رہا کملی والا مینوں پہچان نہیں آ گیا دن میرے آقا آئے مائی دیاں چیخاں نکل گئیاں آندی ہے جڑے کہندے سی مراں گے سبحان لاجوال لاجوال یاد ناراض بیٹھو حالی بھی پیر سیال لاجوال لاجوال جڑے کہندے سی مراں گے نال تیرے اجی ہونا بھی بازیاں جڑے ترس دے سیدید لئی دن راتی اجی انہاں وی باریاں جدو چمن وچ خزانے وال کھولے وہ پنچھی اڑ گئے مار اڑا ریانی محمد بٹیا جھوٹا ہے جگ سارا اوے سچیاں کملی والے دیاں یاریاں تکبیر پنڈالے حال تسی ناراض ہو تو بس رب نو آکھو نعرے دا جواب دیو زور لا کے گجرالے چو ہے نا علامہ صاحب لجپال پیر سیال دے غلام تے خوش جان تواڈے اوتے نعرہ رسالت المدد المدد یا رسول المدد المدد یا رسول حضرات تو جنابی والی میں بات عرض کر رہی ہوں پھر ذرا سن لینا محمد پٹیا جھوٹا ہے جگ سارا آنکھو سچیاں کملی والے دیاں آنکھو ذرا ایک منٹ جڑا ہن بندہ اس جملے تے نہ بولے کہ یاریاں نے تو ایک باری ہلا کے پوچھیا جے کچھ ایمان دی حرارت اندر ہے کہ نہیں ہے ایک باری ضرور انہوں پوچھیا جے ضرور یاریاں نے اے ڈٹ کے آکھنا ہے محمد بوٹیا جھوٹا ہے جگ سارا
اے سچیاں کملی والے دیاں یاریاں نے حضرات جڑے ویلے مائی آندی ہے میں اکھاں تو ہاتھ لایا کملی والے آ گئے آندی ہے جڑے ویلے آقا آیا ہے سرکار نے فرمایا مائی نہ رو نہ ڈر نہ کمب کوئی آیا ہے یا نہیں آیا میں محمد بچان آ گیا آیا صلی اللہ علیہ وآلہ وسلم سارا میرے آقا فرمایا میں آ گیا جنہاں نو یقین ہے حضور میری قبر چون گے تو بولو نا میرے آقا فرمایا میں آ گیا میں ایک بات عرض کر کے اگے چلنا پھر قبر دی بات عرض کرنا سرکار تشریف فرما نے صحابہ دا مجمع حضور فرمایا صحابہ جی آقا فرمایا کر لو یار تیاری حضور فرما رہے نے صحابہ نو تیاری کر لو آقا حکم ہوئے فرمایا قبر سوال و جواب ہونے تھک گئے ہو اچھا گل سنو جے تسی تھک بھی گیا تو میں نے تو کوئی نہیں میری تے جدو حکم ہویا میں آ کے بہ گیا انہیں ایک گل ہے تسا کم از کم گھنٹہ تے بہ کے مولوی نے سننا ہے تے ہاتھ جوڑ کے کہنا جے بہ ہی گئے تو مولویاں دے حق وچ بہنا شروع کر دیو کتنی دیر مولویاں دے گٹیاں گوڈیاں وچ بہنا تسا ہاں جی انہاں دے حق وچ بہنا شروع کر دیو جس دن تسی انہاں دے حق وچ بہنا شروع کرو گے نا پھر نظام مصطفیٰ دا نعرہ لانا نہیں پوے گا نظام مصطفیٰ آ کے رہے گا تو میرے کریم آقا نے فرمایا صحابہ تیاری کر لو سارے صحابہ شریف فرمان تیاری کر لو ہن سنیا جے کوئی میں جس ہستی دا نام لین لگا اللہ دی قسم ہے کئیاں دا جگر جڑے نا ٹکڑے ہو کے باہر نہ آ جائے میرے آقا فرمایا صحابہ تیاری کر لو قبر دے اندر سوال و جواب ہون گے ایک کشتی اٹھی پتہ ہے او دا قد کتنا جڑا صحابی نبی دا اٹھیا او دا قد کتنا اونٹ دی کوہان نالو اچا قد ہے مینوں تے اس بندے دے مقدراں تے رون پہ آوندا ہے جدا اپنا پتر اتنا جوان ہوے تے لوکاں نوں آکھے گا میرا پتر ویکھیا کیڑا جوان ہے تے میں کیا پتر دے واری تے بڑا تیرا منہ کھل جائے نبی دی صحابی دی واری نہیں کھلیا کدھر تیرا ہاتھ غیراں دی پلیٹ تے نہیں لگا اے یاد رکھنا میں نام لین لگا اتنا سونا تے لمبا چوڑا خوبصورت شیر جوان میرے مصطفیٰ دا صحابی کون مراد مصطفیٰ جناب حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ اٹھ کے کھلوتے ہاتھ جوڑے آقا کوئی عرض کرا حضور فرمایا بولو یا رسول اللہ جڑا آپ فرمایا کہ قبر سوال و جواب ہونے اگر سمجھ آوے تو یار مہربانی کریا جو مہربانی میرا تو تواڈے تک رسائی ہے بس ہاں جی تے توجہ دے نال اے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا یہ جڑا آپ نے فرمایا کہ قبر سوال و جواب ہونے آقا اے فرماؤ اے میں عمر نال بھی ہونے گل ہضم کر گیا ہونا تواڈے آدمی بڑے تیز نے سنیو کھا کھا کے پاکاں دا لنگر آدمی ایڈے تیز کیتے ہوئے تساں کہ اگے لنگر ہضم کر دیو ہن مولویاں دیاں گلاں بھی ہضم کر جاندے ہو اللہ کے آقا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا یہ میرے اگے بھی ہون گے چاہیے تے اسی حضور فرماندے جدوں میں جو آکھیا کہ سارے اگے ہون گے تو پھر توجہ دے نال میں عرض کی تھی پیارے عمر جدو آقا جو فرمایا کہ سارے آگے ہون گے تو تسی کیوں پوچھ دے ہو پہ آپ نے فرمایا سیالوی میں کوئی اپنے تے مان کر کے تھوڑا پوچھنا پیا میں تے جدوں دا کملی والے دا کلمہ پڑھیا کسے دی مجال ہی نہیں کہ میرے اگے کوئی سوال بھی کر دے میں تے آقا دی نوکری تے پوچھے ہے نا سنیا جائے ہن میرے آقا نے کی فرمایا ہائے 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 میرے آقا فرمایا صحابہ عمر کتھے آقا ہے کھڑے فرمایا جے عمر نو موت آنی ہے پھر قبر وچ جانا ہے
تکیا ہے ذرا حضور دا اختیار بھی تے علم غیب بھی. فرمایا اجے میرے عمر قبر وچ جانا ہے. فرمایا میں تانوں پہلے ہی نہ دس دیاں. نہیں سمجھ آئی؟ پہلے ہی نہ دس دیاں. سارے کول بیٹھے سن، عرض کر دے آقا ساڈے بھی دو کن نے، آپ دے بھی دو نے، آپ دیاں بھی دو اکھاں نے، ساڈیاں بھی دو ہی نے، آپ پہلے کیویں دس سکدے ہو؟ انہاں نوں اعتراض پتہ ہے کیوں نہیں؟ سارے صحابی سن. سنو ذرا سور ہلکی ہوئی ہے تو سنگی ساتھی ہلنا چلنا شروع ہو گئے. ہل جو لو میں بھی ذرا تکنا ہی اپنا کیڑا بیٹھا ہے پرایا کیڑا بیٹھا ہے مینوں نہیں. میں اپنے دی گل کیتی ہے، او پرائے نہیں، میں اپنے ہی رشتہ داری پہ دسنا تانوں. جناب والی میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں پہلے ہی نہ دس دیاں کہ میرا عمر جب قبر وچ جائے گا فرشتے عمر نو کی آکھن گے تے عمر فرشتیاں نو کی آکھے گا؟ عرض کیتی آقا جناب عمر فرشتیاں نو کی آکھن گے؟ سنیا جے ذرا غور دے نال. میرے کریم آقا نے فرمایا جدوں میرا عمر قبر وچ جائے گا، سن دے جانا ذرا، میرے آقا نے فرمایا جدوں میرا عمر قبر وچ جائے گا آ کے فرشتے پوچھن گے، آکھن گے مر ربکا، عمر تیرا رب کون ہے؟ عمر آکھے گا کھلو جاؤ پہلے مینوں دسو تہاڈا رب کون ہے؟ تہاڈا رب کون ہے؟ فرشتے عرض کرن گے یا اللہ اے ذرا فرما دے اج اسی ایتھے امتحان لین آیا یا دین آیا؟ اسی اج امتحان لین آیا یا دین آیا؟ یہ شان ہے خدمتگاروں کی، سرکار کا عالم کیا ہوگا؟ یہ شان ہے خدمتگاروں کی، سرکار کا عالم کیا ہوگا؟ ہر کوئی فدا ہے دل دیکھے دیدار کا عالم کیا؟ ایک بار کہنا کیا ہوگا؟ ہر کوئی فدا ہے دل دیکھے دیدار کا عالم، دیدار کا عالم کیا ہوگا؟ ہر کوئی فدا ہے دل دیکھے دیدار کا عالم. میرے آقا نے فرمایا میں جاننا یہ تے حضور دی بات ہے نا، خدا دی قسم سلطان الاولیاء سرتاج اولیاء حضور شیخ الاسلام والمسلمین الحافظ خواجہ محمد قمر الدین سیالوی رضی اللہ تعالی عنہ حضور دے غلاماں دا بڑا مقام ہے. آقا فرمایا میں جاننا. قبلہ میں پچھلے دن محرم شریف کوٹ عبد المالک حاضرم پیچھے جدو دھرنا ہویا تو ساڈے ایک بزرگ عالم دین کوٹ عبد المالک دے اندر مولانا منیر نعمانی رحمت اللہ تعالی علیہ شہید ہو گئے. اس دھرنے دے دوران انہاں دے حوالے نال پروگرام ہے. سید ولی شاہ صاحب دامت برکاتہم العالیہ اوتھے بزرگن انہاں دی زیر صدارت کھانا کھان بیٹھے تو کہن لگے کہ میں حضور پیر سیال دی ایک گل سناواں. نہیں چلو ہوں تو گل ہی مک گئی نا، ہوں تو بولنا ہونا جنہ پیر سیال دا لنگر کھادا ہے. ساڈی جماعت چکے بڑا مسئلہ بن گیا جدا پیر نہ ہوے بولدا نہیں. وہ آندا میرا پیر نہیں، میں کہ پیر نہیں کملی والے دا غلام تے ہے نا.
یہ مصیبت بن گئی، اگے لڑائی کسی اور نال تھی، ہن گھر وچ پی گئی۔ ہاں جی جڑے ویلے انہاں کہا جی میں گل سناواں، میں کہ جی سناؤ، انہاں کہا جڑے بزرگاں دا اج جنہاں دی یاد وچ محفل ہے نا، مولانا منیر نعمانی، توجہ ہے تہاڈی میرے ول کے کوئی نہ یار، رحمت اللہ تعالی علیہ، وہ کہندے نے کہ میں محدث اعظم پاکستان دے مدرسے وچ پڑھنا تھا، میرا دور طالب علمی سی کہ حضور شیخ الاسلام تشریف لائے فیصل آباد، تو کہندے نے میں طالب علم سا، میں کیا میں بھی اگے ہو کے زیارت کراں تے رش بڑا سی، تو طالب علم ہی ہوندا، انہوں کوئی نہیں ہوندا کہ مولوی کون ہے، فقیر کیڑا تے ولی کیڑا، وہ آپ بڑا بڑا فقیر ہوندا دیا۔ اس آکھیا جی مینوں جڑے ویلے مینوں جگہ کوئی نہ ملی حضور شیخ الاسلام دی زیارت دی، تے کہندا میں مولانا منیر نعمانی کہندے میں کونے وچ لگ کے بیٹھ گیا، تے میں کہیا چنگا پیر سیال جے تے تو ہے نا جے والا پیر، تے اج مینوں ملیوں بغیر ہی جائے گا، میرے سر تے ہاتھ رکھیو بغیر چلا جائے گا، تے جے ہویا نظر والا پیر تے سینے نال لا کے جائے گا۔ مولانا منیر نعمانی کہندے کہ بچپن سی اجی حضور شیخ الاسلام دا جلسہ جاری سی، اسی طالب علم باہر نکلے پھٹے تے بیٹھ کے چاہ پی پیئے، تے جلسہ ختم ہو گیا، جسی اسے 5-7 طالب علم بیٹھے ہیں، تے ایک بندہ دوڑیا آیا، رولا پہ گیا کہ حضور شیخ الاسلام واپس جا رہے ہیں، تے سید صاحب فرماندے نے مولانا منیر نعمانی کہندے نے میرے ایک باری دل وچ خیال آیا کہ پیر سیال اج مینوں پیار دتے ہوں بغیر ٹر چلا ہے، تو کہندے نے اسی پھٹے تے بیٹھے تے ایک بندہ آیا، اس آ کے نا پھٹے تے سارے دے منہ تکے، تو اس آکھیا اس مولانا منیر نعمانی دے موڈے تے ہاتھ رکھیا، اس آکھیا او طالب علم تینوں شیخ الاسلام او گڈی چ بلاندے نے پے، او تینوں شیخ الاسلام تینوں گڈی وچ بلاندے نے پے، مولانا منیر نعمانی کہندے کہ میں نے کیا جا یار کم کرنا، میں اگے ملیا نہ آپ مینوں ملن، مینوں جان دے تے ہے نہیں، مینوں کس طرح آپ نے بلا لیا ہے، میں ہاتھ جوڑ کے کہاں گا میرا پیر بھائی کم از کم ڈنڈی نہ مارے جے خدا توفیق دے تے بولیا جے، اس آکھیا تینوں بلایا ہے، اس آکھیا تیرے کول کیڑی دلیل ہے کہ صرف مینوں ہی 5-7 چوں بلایا ہے، اس آکھیا منیر کشمیری تیرا ہی نام ہے، اس آکھیا منیر کشمیری تیرا نام ہے، اس آکھیا میرا نام ہے، فرمایا کہنے لگا حضور پیر سیال لجپال غریب نواز دا خادم کہنے لگا اٹھ پاؤ، حضور شیخ الاسلام فرمائے آ طالب علم دے وچ ایک منیر کشمیری بیٹھا ہے، انہوں بلا کے لیا، کہندا جڑے ویلے میں حضور دے کول گیا نا تے آپ نے گڈی دے کھڑکی دے وچوں این کر کے بازو باہر کڈے تے اپنے نال لایا، فرمایا چلیا ماں تے تین دے طالب علماں نال انتی بڑا پیار کرنا، آپ نے جیب وچوں پیسے کٹے مولانا منیر نعمانی نو دتے تے فرمایا ذرا مولانا کان تے اگے کرو، کان اگے کیتا نا، فرمایا چلیا میں پیر پٹھان دا غلام ہاں، پیر پٹھان مینوں جیب بھی دتی ہے دل دی نظر بھی عطا کی، لاجوال پیر سیال لاجپال پیر سیال اللہ اللہ کوئی جوڑا لالا دا، کوئی جوڑا لالا دا، ایتھے ساڈا کچھ اے سارا کرم سیالاں دا، ایتھے ساڈا کچھ بھی نہیں، ایتھے ساڈا کچھ بھی نہیں، اے سارا کرم سیالاں، آکھو نا اے سارا کرم اے سارا کرم سیالاں دا، اے سارا کرم سیالاں دا، اے سارا کرم
میں اپنی بات نو ختم کر رہا. جس طرح مینوں برادر اکبر نے حکم فرمایا نا حضور پیر سیال دا سفر دا مہینہ تے داتا صاحب دا بھی عرس جاری ہے نا. آپ تشریف فرما دے تے کولو نوجوان لنگے 5-6 کھجوراں پہ کھان تے کھجوراں دیاں گٹکاں کڈ نا داتا صاحب نو پہ مارنا. آپ نے سر تو پگڑی لائی تے ٹینڈ سی آپ دی ٹینڈ مبارک اگے کر دیتے. آپ نے فرمایا جدو رج جاؤ نا مینوں دسیا تے میں پھر سر تے پگڑی رکھ لواں گا. فقیر گل پیندا نہیں، فقیر گل نہ لاندا ہے. جڑا گل پی جائے وہ فقیر نہیں. ہاں جی جڑے ویلے جناب والی داتا صاحب نے فرمایا جدو تہاڈا دل کرے جناب والی گٹکا مار دے رہے قلم ربانا اے تے ہاتھ بلی اے تے لکھے جو من بھاوے قلم ربانا ہاتھ بلی دے اے تے جو لکھے من بھاوے بلیاں نو اے رب طاقت بخشی اے تے لکھے لیکھ مٹاوے. جناب والی داتا صاحب نے آپ نے جنم لے اگے سر کیتا فرمایا جنہیں تہاڈا دل کرے مار لو. داتا صاحب دے فقیر غصے وچ آ گئے آکھیا حضور انہاں لئی بددعا کرو ایتھے ہی مر جان. فرمایا چپ کر جا میں نسل رسول ہاں میں سیدزادہ اسی مارن نہیں آئے اسی تے ڈبیاں نو تارن آئے. فرمایا اسی مارن نہیں آئے اسی تے تارن آئے. فقیر کہنے لگے حضور بد دعا کرو. آپ نے فرمایا آ جاؤ سارے رل کے دعا کرنے آکھیا حضور کیڑی دعا. ہن سنیا جے داتا صاحب دی دعا عرض کیتی یا اللہ اے جیویں اج سارے جان میرے کولوں ہس کے گزردے نے پے یا اللہ جدو دن قیامت دائے ہوئے میدان حشر دائے ہوئے اے پل سرات تو بھی انجے ہس دے گزر جان انجے ہی ہس دے گزر جان. یہ دیو کرانا جنہ دشمنوں نو بھی بٹھا کے شربت پہ آئے دے پھر اپنے انو کی میں بد دعاواں دے سکتے ہیں. میں آخری جملے کہنا دوستو عشاء وقت دے تسی آ کے بیٹھے رات ختم ہو گئی تواڈی عظمت نو سلام کہ رات ختم ہو گئی لیکن تواڈے عشق دا سمندر اسی طرح ٹھاٹھا ماردا ہے. بعد سمندر خاموشی نال بھی چل دے نا. ہر ویلے سمندر تے نہیں رولے چوندا بعد سمندر ہوندے سمندر ہی ہے لیکن چلدا خاموشی نال ہے. تے اج اسی یہی سمجھاں گے تو میں ایک بات کراں گا نعرے مارنا نعرے مروانا لنگر کھانا تے لنگر پکانا یہ حضور دی غلامی نہیں پوری ہو جاتی. تسی سارے صحابے رسول دے منن والے ہو آلے رسول دے منن والے کوئی ایک بندہ تے اج مینوں ہاتھ کھڑا کر کے کہے کہ کوئی صحابی آلے پاک کچوں کوئی داڑھی تو بغیر بھی آئی نہیں سمجھ آئی. جنوں سمجھ آئی وہ بولنا یار مہربانی. چلو صحابہ دی داڑھی ایسی کہ نہیں. اچھا کئی بندے نے شبہ پی گیا سی آخیا ہے سی تو مت ساڈی اتنے ہی نہ نکل آئے بولنا ہے جنہوں نے شک کے منہ بند رکھنا صحابہ دی داڑھی ایسی کہ نہیں.
آلے پاک امام حسین پاک دی داڑھی شریف ایسی کہ نہیں؟ بولو نا ایسی؟ صحابہ نمازی ایسن کہ نہیں؟ قاری ایسن کہ نہیں؟ تو پھر ایمانداری نہ دسو آلے پاک دے بھی جڑے سن امام حسین پاک دی امام حسن پاک دی بھی داڑھی شریف ہے، صحابہ دی بھی داڑھی، نمازی بھی سن، قاری بھی سن، وہ حافظ بھی سن، تہجد گزار بھی سن۔ تسی کتنا تے منن والے ہو؟ تسی انہاں دوواں دے منن والے نہیں؟ پھر انہاں دے چہرے تے حضور دی سنت سی، ساڈے چہرے خالی کیوں نہیں؟ وہ تے نمازی سن، ساڈیاں مسجداں نمازیاں دے نال اے ساڈیاں مسجداں ویران کیوں نہیں؟ وہ تے قاری سن، ساڈیاں زباناں قرآن تو خالی کیوں نہیں؟ یہ مطلب ہے کہ اسی اجے پورے پیار کرنے والے نہیں ہوئے۔ اور میں آخری بات یہ کہوں کہ ایک بڑا امیر آدمی سی نا، وہ موت دا ٹائم آیا تو انہیں اپنے بالاں نوں اکٹھا کیتا تے اکٹھا کر کے پتہ کی آکھیا؟ توجہ فرمایا جو اس اپنے بچیاں نوں اکٹھا کر کے آکھیا وہ میں سنیا قبر چٹی داڑھی والے دا بڑا حیا ہوندا ہے۔ انہاں کہیا بجی سنیا سم تو انہیں کہا یار میری تے داڑھی کوئی نہیں ہوتی۔ اس نے کہا ابا جی رکھ لو، سکیا نہیں ہن تو ٹائم آ گیا، ہن داڑھی رکھن دا ٹائم کوئی نہیں۔ تو انہیں کہا ابا جی کی کریے؟ انہیں کہا پتر روں لیاؤ، روں، اور روں دے نال ایک پوری ایک مٹھ جتنی داڑھی بنا دیو میری۔ تو داڑھی بنا کے میں نے قبر وچ رکھیا ہے۔ جڑے ویلے نو قبر وچ رکھیا نا، توجہ نال سنیا، جیسے فرشتے آئے، میرے آخری ایک جملہ ہے اور ان ذوق نال سنیا جے بے ذوقی نال نہیں۔ فرشتے آکھیا مر ربو کا، تیرا رب کون ہے؟ انہوں نے کہا کچھ خیال کرو میری چٹی داڑھی ہے۔ انہوں نے کہا کچھ خیال کرو میری چٹی داڑھی ہے۔ کیڑے سوال چا میرے تے کیتے ہیں؟ کچھ تے خیال کرو۔ نہ کیا ماں دین کو، نہ کیا میری چٹی داڑھی ہے، کچھ تے خیال کرو۔ فرشتے عرض کیتی یا اللہ تیری ذات بھی جان دیئے کہ اسی بھی جاننے کہ یہ دی داڑھی داڑھی نہیں۔ میرا آخری جملہ ہے، نال لایا جڑے سو گئے نے، ذرا مہربانی ہے، آخری جملے توجہ۔ یا اللہ تو بھی جاننا، اسی بھی جاننے، داڑھی داڑھی نہیں۔ آواز آئی فرشتے ہو چھوڑ دیو، نہیں سمجھ آئی؟ آواز آئی فرشتے ہو چھوڑ دیو۔ یا اللہ دی داڑھی نہیں، ایک داڑھی دی نقل کر کے آئے۔ آواز آئی چھوڑو، آج میں یہ نہیں دیکھنا اے دی داڑھی نقل ہے، آج میں دیکھنا یار دی ادا نو ادا تے کر کے آیا۔ ایمانداری دے نال دسو جڑا نقل داڑھی لے کے قبر وچ جائے او دیاں قدرتاں حیا کردیاں نے، تے جڑا اصل داڑھی لے کے جائے کیوں نہیں حیا کرے؟ خدا کیوں نہیں حیا کرے؟ آقا کی محبت دین حق کی شرط اول ہے، اگر ہو اس میں خامی تو سب کچھ نامکمل ہے۔ زندگی انج گزارو کہ جس گلی بازار وچوں گزرو غیر بھی انگلی اٹھا کے آکھے او مدینے والے دا غلام پہ جاندا ہے، او مدینے والے دا غلام پہ جاندا ہے۔ میں برادر اکبر، برادر طریقت خطیب پاکستان علامہ قاری امین ناصر سیالوی صاحب آپ دا بے حد مشکور ہاں۔ برادر مکرم برادر طریقت قاری محمد سلیم سیالوی صاحب آپ دا شکریہ ادا کرنا۔ جتنے علماء کرام نے تشریف فرما ہو کے اس طالب علم دی حوصلہ افزائی فرمائی، اصلاح فرمائی، میرے بزرگ نوجوان بھائی بچے سب دا شکریہ ادا کرنا۔ جی میں اس محفل نو آباد کیتی رکھے ہے، اللہ تواڈے گھراں نو آباد فرمائے، دلاں نو عشق مصطفیٰ دے نال اللہ شاد فرمائے۔ دبئی ساؤنڈ سسٹم جھنگ بڑی محبت دے نال بڑے پیار دے نال اپریٹ فرمایا۔ اللہ کریم ہر لمحہ عزت ترقی عطا فرمائے، اللہ حاسدین دے حسد تو بچائی رکھے، اللہ میری اور آپ دی حاضری قبول و منظور